سبسکرائب کر گھنو۔ تے جتنے ساڈے نال رابطے چ آ رہے ہو بھائی، مہربانی کیتا کرو کہ ساڈا چینل نال سبسکرائب کیتا کرو، سپورٹ کیتا کرو۔ جتنے وی میرے نال کانٹیکٹ وچ آ رہے ہن، جتنے وی کالاں تے آ رہے ہن، جتنے وی کر رہے ہن، میرا واٹس ایپ نمبر موجود ہے۔ باہرلے ملکاں توں جیہڑے کال کر رہے ہن، میسج کر رہے ہن، ٹھیک ہے، اساں کو پتہ ہے کہ باہرلے ملکاں چ اک بندہ کال کرنا وے، بندہ بیلنس بہت زیادہ لگ جاندا ہے، ٹھیک ہے۔ ساڈا ایہو نمبر واٹس ایپ تے موجود ہے۔ پاکستان چوں جنہیں کال کرنا، واٹس ایپ تے وی ہے تے لوکل وی ساڈا نمبر ہے، ٹھیک ہے۔ ساڈا نمبر پراپر آن ہے، واٹس ایپ تے وی، پرسنل تے وی، جیہڑا میں لایا ویڈیو چ، ٹھیک ہے۔ ساڈا چینل سبسکرائب کیتا کرو، کوشش کیتا کرو، ٹھیک ہے، کیونکہ تہاڈے واسطے اساں ڈیلی بیسس تے اک اچھے ویزے، اچھی چیز لے کے آونے آں، ٹھیک ہے۔ ہن بھائیاں نال میں نے رابطہ کیتا کہ سانوں سعودیہ دی معلومات دے، معلومات دتی انہاں کی، ٹھیک ہے۔ اگوں جس نا دل تمنا مننا ہے یا جس نا دل کرنا وے، او ساڈے کول ویزا لینا۔ جس نا دل نہیں کرنا، ویزا نہیں لینا، اوہدی اپنی مرضی ہے۔ کیونکہ اساں تے اک اچھی چیز، اچھی گارنٹی نال آ چیز دے رہے ہاں۔ ٹھیک ہے، خاص کر جہلم شہر نے جتنے وی واسی، جتنے اگے پچھے رہن والے نے، جتنے پنڈاں تھاواں نے، اس واسطے سپیشل ریکویسٹ کیتی جانی ہے کہ یار ساڈے یوٹیوب نے چینل کی سبسکرائب کرو، سپورٹ کرو۔ ٹھیک ہے، سانوں تساں سپورٹ کرسو، ٹھیک ہے، تساں ساڈے بھرا ہو، ساڈے علاقے نے، اک علاقے نا اساں اک ناں روشن کرنا، جہلم نا اک ناں روشن کرنا، جہلم نے ناں کی اساں اک اگے لے کے جانا۔ پنجابی منڈا میں اس لیے ناں رکھیا کہ اساں پنجاب نا کلچر، پنجابی چ اساں اپنا زبان نہ چینج کریے نا، کے خیال ہے؟ تے بقایا سپورٹ کیتا کرو، جتنی ہو سکنی ہے کرو یار۔ تساں لوگ سپورٹ نہیں کرنے، سپورٹ کرو۔ ٹھیک ہو گیا۔ ویزے نے حوالے نال گل آ جائے جی، بیلاروس نے ویزے آ چکے ہیں، ترکی، قطر، سعودی عرب، مسقط، عمان، ٹھیک ہے، یو کے، لندن، جس وی کنٹری چ وزٹ ویزے جانا ہے، ورک ویزے جانا ہے، حج عمرہ کرن جانا ہے، ٹھیک ہے، او ساڈے کول تشریف لے آوے۔ ٹھیک ہے، اساں خود اتھے دفتر موجود ہونے آں۔ ٹھیک ہے، جیہڑا بھرا آپسی انشاءاللہ میرے نال ملاقات کرے، ٹھیک ہے، میں آپوں دفتر موجود ہونا۔ جے میں نہ وی ہوواں، میرے بھائی نے، او دفتر موجود ہونے، یا ساڈے سینئر استاد، ٹھیک ہے، او وی ساڈے بھرا نے، جیہڑے اس کم کی لیڈ کر رہے ہیں۔ مرزا راحیل بیگ، جہلم نی جانی مانی شخصیت، ٹھیک ہے، او اتھے موجود ہوسن، ٹھیک ہے، جتھے انہاں نی موجودگی جو کچھ پروسیس ہونا ہے، ہونا ہے۔ کہ میں او موجود نہ ہون تے جے تک اتھوں آرڈر نہیں آنے، اساں نہ کسے کولوں کیش پکڑنے آں، نہ کسے نال کیس لینے آں، کیونکہ او موجود ہوسن۔ جے او موجود نہیں آ، انہاں نی کال ہوسی سانوں، ٹھیک ہے، فیر اساں او کیس پکڑاں گے، فیر اساں او جیہڑی ایڈوانس پیمنٹ جیہڑی ہونی ہے، او لواں گے، فیر اساں پروسیس ٹائم کم شروع کرنے آں ویزے تے۔ ٹھیک ہے۔ بقایا یار پنڈاں والے جتنے وی یار سپورٹ کرو، سپورٹ نہیں ہو رہی، سپورٹ کرسو میرے چینل کی، خاص کر جہلم نے جتنے واسی ہو یار سپورٹ کیتا کرو۔ ٹھیک ہے، تہاڈے واسطے اساں ویڈیو بنانے آں، تہاڈے واسطے اساں آونے آں۔ جے تساں جہلم نے ہو، سپورٹ نہ کرسو نا، تے مزہ نہیں ہے۔ ٹھیک ہے۔ بقایا ہر کنٹری نا اک اپنا ریٹ ہونا ہے ویزے نا، ہر کنٹری نا۔ تے پر ساڈی کوشش ہونی ہے کہ لو توں لو جتنا ہو سکے، جتنی گنجائش ہو سکے کروں۔ ہر کنٹری نا ہر بندے کی پتہ، ٹھیک ہے، جیہڑے باہر جانے خواہشمند ہن، جیہڑے باہر گئے، انہاں ساریاں کی پتہ کہ ہر کنٹری نا اک اپنا سسٹم ہونا، ہر کنٹری نا اک اپنا معاملات ہونے۔ ٹھیک ہے، پر فیر وی اساں کوشش ایہو کرنے آں ہر بندے واسطے کہ ساڈا ریٹ لو رہے، جتنی گنجائش ہو سکے اساں کرنے آں۔ ٹھیک ہے، ہن ایہہ نہیں ہے کہ میں اتھے ویڈیو چ آخنا رہواں جی، او جی میں گنجائش، گنجائش، گنجائش۔ جیہڑا بندہ موقع تے آوے تے بھائی چھوڑیے پر نہیں، جیہڑی گل ویڈیو موقع تے وی کوشش ایہہ ہونی ہے کہ جتنی ہو سکے اپنے کولوں جیہڑی ہیلپ ہو سکے کرنے آں۔ ایہہ نہیں، اپنے کولوں جیہڑی ہیلپ ہو سکے او وی کرنے آں۔ بقایا جہلم سٹی ہاؤسنگ سی بلاک، ساڈا فرینڈز ٹریول ایجنسی توں آفس ہے۔ وزٹ کرو پہلے، ویزا لینا نہ لینا بعد نی گیم ہے، ٹھیک ہے۔ دفتر ساڈے وزٹ کرو، جے تساں مطمئن ہو، جے تہاڈا دل مننا کہ ویزا لینا، فیر اساں تابعدار حاضر۔ ٹھیک ہے، سب توں پہلے وزٹ کرو۔ ٹھیک ہے، ایہہ نہیں اساں تہانوں کہہ رہے کہ تساں ڈائریکٹ آؤ جی، پیپر لے آؤ، اساں تہانوں ویزا کر دیں گے، نہیں۔ پہلے تساں سانوں چیک کرو، جے تہانوں دل نوں اساں چنگے لگنے آں، جے تساں ساڈے تے اعتماد کرنے ہو، فیر تے تساں ساڈے کول آؤ، فیر ویزا وی اساں لوا کے دیاں گے، سارا کجھ کراں گے۔ ٹھیک ہے، کمپنیاں نے ویزے، آزاد ویزے وی ساڈے کول ہے نیں۔ ٹھیک ہے، آزاد ویزے وی اساں دینے آں پئے، آزاد ویزے نا کم ہے۔ ٹھیک ہے، پر زیادہ توں زیادہ کوشش ہونی ہے کہ جیہڑا پاکستانی اساں بھیجنے آں باہرلے ملکاں، جیہڑا ویر بھرا بھیجنے آں، اوہ کمپنی چ بھیجیے، اچھی تنخواہ تے بھیجیے۔ کل ایہہ نہیں ہے کہ اساں اتھوں بندہ بھیج چھوڑیے، کل جا کے اوہ بھین چود گالھیں کڈھن، بددعاواں دیون، ماں پیو دیاں بددعاواں، ایہدا مقصد کوئی نہیں ہے۔ اساں ایسا کم نہ چاہنے۔ اساں چاہنے آں کہ اساں بندہ جیہڑا بھیجیے نا، اوہ کل آ کے جے سانوں ملے نا، ہسی خوشی اساں اک دوئے کی ملیے۔ ایہہ نہیں ہے کہ اوہ تک کے بندہ جیہڑا اساں باہر بھیجیے، اوہ تک کے سانوں گالھیں کڈھے، برا بھلا ہی آکھے، اوہ نہیں، سواد نہیں رہنا اوہ۔ ٹھیک ہے نا؟ سواد تاں آونا کہ جتھے اساں بندہ جیہڑا بھیجیے، بندہ کل آوے وی نا، جے اساں کی ملے وی نا، جے اساں اک دوئے کی ملیے، ہسی خوشی ملیے۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہے کہ اوہ سانوں تکے تے آکھے جی اوہ جی بڑے بے غیرت نیں، اوہ جی میرے کتے لٹ کے کھا گئے، نہیں۔ کمپنی نے ویزے دیواں گے، اچھیاں تنخواہاں دیواں گے۔ ٹھیک ہے، کوشش ساڈی ہے جتھے تک ہو سکے اساں سپورٹ اپنی طرفوں کرنے آں۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہے کہ میں ہوا وچ گلاں کری آواں سامنے بہہ کے ویڈیو تے، نہیں۔ جیہڑی میں گل ویڈیو تے کہہ رہیا ہاں، اوہ اوریجنل وچ ہی ہے۔ ٹھیک ہے، بقایا باہرلے ایجنٹاں کول بار بار اساں پچھے ویڈیو چ وی کہندے رہے ہاں کہ باہرلے ایجنٹاں کول بچو، جتنا بچ سکنے بچو، کیونکہ انہاں تہانوں 6 مہینے اڑیکے لا کے رکھنا۔ اج فلاں کاغذ لے آؤ، اج فلاں کاغذ لے آؤ، اج فلاں کاغذ لے آؤ۔ ساڈے اکو دفعہ تساں پیپر جمع کرانے۔ مڑ تساں کی اساں کال کرنی ہے کہ بھائی آ کے اپنا ٹکٹ ریسیو کر گھنو، اپنا ویزا ریسیو کر گھنو۔ اساں تہانوں بار بار چکر لوانے کوئی نہیں ہے، بار بار اساں خرچے نہیں تہاڈے کول کرانے۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہے کہ اساں باہرلے ایجنٹاں دا کم شروع کریے، ہر ہفتے بعد تساں کی بلایا بار، ہر ہفتے بعد ہی فلاں جگہ جاؤ جی، فلاں جگہ جاؤ جی، نہیں۔ اوہ ساڈا ورک اساں کرنا ہے۔ تساں خالی، تہاڈے ذمہ اک ہے کہ تساں اپنی ڈاکٹری کروانی ہے۔ بقایا ہور جتنا پروسیس ویزے نا ہونا، جو معاملات ہونے، اوہ اساں خود کرنے۔ اوہ تہاڈی ذمہ واری کم نہیں ہے۔ تساں بے فکر ہو جانا۔ تساں کی اساں کال کرنی ہے کہ بھائی آ جاؤ، تہاڈا ویزا اوکے ہے، تہاڈا ٹکٹ اوکے ہے، آ کے اپنی چیز امانت ریسیو کر کے دو۔ جیہڑی پیمنٹ ہونی ہے، جس ٹائم ٹکٹ ریسیو کرنی ہے، اس ٹائم تساں دینی ہے، ٹھیک ہے۔ تے سپورٹ نہیں ہو رہی، سپورٹ کیتا کرو۔ تہاڈے واسطے اساں آواز بلند کر رہے ہاں، تہاڈے واسطے اک آواز کر رہے ہاں، کیونکہ اس ٹائم مارکیٹ وچ دھوکا فراڈ بہت زیادہ عام ہو گیا، بہت زیادہ عام۔ بندے پیسے لے کے نس جانے، لبھنے ہی نہیں ہے۔ جے لبھ جاون تاں 6 مہینے سال انہاں نے مگر دوڑنے رہو، قسطاں چ پیسے موڑنے۔ اساں تہانوں گارنٹی دے رہے ہاں کہ تہاڈا کم مطلب ویلڈ نہیں ہونا۔ اک مثال ہے، کسے ایشو نی وجہ توں تہاڈا ویزا رک جانا ہے، معاملات وچ بننے، ویزا نہیں بننا، ٹھیک ہے۔ تہاڈی پیمنٹ جیہڑی اساں لئی ہوسی، اوہ اساں واپس کراں گے، ٹھیک ہے۔ ہن باہر نا ایجنٹ کوئی وی ہے، اوہ اس طرح the guarantee نہیں دینا۔ اوہ بھائی تہاڈی کٹوتی کر لینا وچوں۔ اساں کٹوتی، اساں جتنی پیمنٹ لئی ہوسی ایڈوانس، اتنی پیمنٹ اساں تہانوں، ویزا تہاڈا اوکے نہیں ہونا، اساں واپس کر دیاں گے۔ ٹھیک ہے، ساڈا نمبر اس ٹائم ہر ویڈیو نال لگے ہے، میرا واٹس ایپ نمبر وی ہے، میرا پرسنل the number وی ہے۔ ٹھیک ہے، جس بھرا معلومات چاہیے رابطہ کرو، ویزا چاہیے رابطہ کرو، انٹرسٹ کرسو، کامیاب ہوسو۔ باہر نیاں ایجنٹاں کول جاسو تے میری جان 6 مہینے سال اتھے ذلیل ہوسو، اس توں بعد جے اگلا بندہ دھوکا دے جانا، فیر ساری زندگی اس دے مگر دوڑنے رہو۔ ٹھیک ہے، اساں ہر ویڈیو تہانوں گارنٹی دینا۔ ٹھیک ہے، میرا گراں کھسیال ہے، پنجابی منڈے نال میرا چینل بنیا۔ ٹک ٹاک تے میں ویڈیو پا رہیا، یوٹیوب تے میں ویڈیو پا رہیا، سوشل میڈیا تے میں جتنا وی ہے میں کم کر رہیا ہاں۔ ٹھیک ہے، ہور جتنے میرے ویر بھرا آندے نیں نا، اساں جتنا ہو سکے اپنے واسطے انہاں نال خدمت کرنے آں، تابعدار جتنی ہو سکے گنجائش ویزے نے معاملے چ کرنے آں۔ اے نہیں ہے کہ باہر نے ایجنٹاں اساں وی ویزیاں کی اگ لائی ہووے، بھائی نہیں، انج کم نہیں ہونے۔ اساں تساں نال کمپرومائز کرساں، تساں ساڈے نال کمپرومائز کرو۔ کم دوواں طرفوں چلنا ہے۔ او آخنے تالی دوواں ہتھاں نال بننی ہے۔ کمپرومائز تساں وی کرنا، کمپرومائز اساں وی کرنا۔ ٹھیک ہے۔ ہن اے نہیں ہے کہ تساں ویزا لے لوو، کل تساں جانے ہو اتھے جا کے، مڑ کے تساں آنے ہو۔ ٹھیک ہے۔ تساں ساڈے کول آؤ، ویزا دتا اساں، 2 سال نا ساڈے کول ورک ویزے ہونے نیں۔ ورک کر کے آؤ، دوبارہ تساں ساڈے کول تشریف لیاؤ۔ ٹھیک ہے، بھراواں نال بہہ کے اک ویڈیو بنائیے اساں کہ فلاں بندہ اساں بھیجیا، اے ساڈا بھرا گیا سی، اے تک آئے۔ ٹھیک ہے، اس توں وڈی گارنٹی ہور کے؟ اساں جتنے وی مڑے بھیج رہے آں باہر، میں ویڈیو پا رہیا۔ پچھے ترکی مڑے بھیجے، میں ویڈیو پائی ہے۔ جتھے وی مڑے بھیج رہے آں، ترکی پر ویڈیو پا رہے آں۔ ٹھیک ہے، میرا انہاں ایجنٹاں نال کم نہیں ہے کہ میں ویڈیو نہیں پاواں گا۔ میں جس بھرا نوں بھیجاں گا، میں ویڈیو سوشل میڈیا تے ضرور لاواں گا کہ اے بھرا اساں اس فلاں ملک بھیجیا، فلاں کمپنی چ بھیجیا، فلاں کم واسطے بھیجیا۔ ٹھیک ہے، بائیک رائیڈر نے خواہشمند حضرات ہن، بائیک رائیڈر نے ویزے ہن۔ ٹھیک ہے، ساڈے کول ویزا سٹارٹ ہو رہے، میکسیمم ڈیمانڈ رہندا سن 4 لکھ توں، 4.5 لکھ توں ویزا سٹارٹ ہو جاندا۔ ٹھیک ہے، کمپنی نا ویزا ساڈے کولوں 4.5 لکھ توں سٹارٹ ہو رہیا، سٹارٹنگ ہے۔ ٹھیک ہے، باہر ایجنٹاں کول جاؤ نا، 4.5 لکھ تے کوئی ویزا دینے؟ اساں 4.5 لکھ تے سٹارٹ کیتی ہے کم۔ ٹھیک ہے، اساں حرام نہیں کھا رہے، حلال کھا رہے ہیں، حلال، کیونکہ اساں اس رب کی جواب دینا۔ حرام تاں اساں اتھے کھا لواں گے، اساں آخرت کیوں خراب کر چھوڑیے اپنی؟ انج تے نہیں کر سکنے۔ 4.5 لکھ نا ویزا سٹارٹنگ ہے ساڈا۔ اس توں اپر اپر ساڈے ویزے نیں۔ ٹھیک ہے، جے 4.5 لکھ نا کوئی ایجنٹ ویزا دینا تے میں مجرم تہاڈا۔ 4.5 لکھ وچ ٹکٹ ساڈا ہوسی، پروٹیکٹر ساڈا ہوسی، ڈاکٹری تہاڈی اپنی ہوسی۔ ٹھیک ہے۔ نہ تاں کوئی ایسا سوشل میڈیا تے آ کے ایسا گل کرنا، نہ کوئی نہ ککھ۔ 7.5 لکھ نا ویزا ہے، 5.5 لکھ نا ویزا ہے، 8 لکھ نا وی ہے، 10 لکھ نا وی ہے، 15 لکھ تک ویزے ہن میرے کول۔ پر کمپنیاں نیں، تنخواہاں چنگیاں نیں، 2 مہینیاں چ بندہ باہر۔ اے نہیں ہے، ہور ایجنٹاں نا کم نہیں ہے میرا کہ 6 مہینے بعد اتھے ذلیل کرنا رہواں، کدے فلاں پیپر لیاؤ، کدے فلاں لے آؤ، نہیں۔ 6 مہینیاں دا کم نہیں ہے ساڈا، 2 مہینیاں دے اندر اندر کم ہونا، 2 مہینیاں چ اساں بندہ باہر بھیجنا ہونا۔ 2 مہینیاں توں اُتے اساں ٹائم نہیں لینے۔ ٹھیک ہے، پر تساں لوک اکثر پتہ کیا دھوکے آلی سائیڈ تے جانے ہو، جیہڑے فراڈ کرنے نا، تساں انہاں تے جانے ہو۔ تساں انہاں بندیاں کولوں جانے جیہڑا تہانوں اعتماد دے رہیا، گارنٹی دے رہیا، ادھر تے بالکل تہاڈا دل نہیں مطمئن ہونا نا۔ دل کیاں مطمئن ہووے؟ کیونکہ تساں دھوکے فراڈ دا تے خوش رہنے۔ تہانوں کوئی لٹ کے کھاوے، تساں ادھر خوش رہنے۔ ٹھیک ہے، سانوں رزق رب نی ذات نے دینا۔ ٹھیک ہے، اساں تہاڈے واسطے میسج، ویڈیو بنانے ہونے آں، ویڈیو اگے شیئر کرنے ہونے آں کہ یار، باہر نے ایجنٹاں کول بچو، دھوکے فراڈ کول بچو، رابطہ کرو خالی۔ ٹھیک ہے۔ رزق دینا ذات جیہڑی ہے، رب نی ذات ہے، ٹھیک ہے نا؟ میں ایہہ نہیں آکھنا میں بڑی وڈیائی ماراں جی، میں ایہہ کراں، میں اوہ کراں، نہیں۔ جو کجھ ہے تہاڈی اکھاں سامنے ہے، ٹھیک ہے؟ نہ تاں میں بڑا لئی لاٹ ہاں، نہ میں بڑا جی ہاں، میں بڑا ہاں۔ پر جتھے وی کسے کی غریب لوڑ پئی ہے، حاضر ہاں، تابعدار۔ مسلمان نا پتر ہاں، ٹھیک ہے، اک نسلی پیو نا پتر ہاں۔ ایہہ نہیں ہے کہ بغیرتاں نے کم میرے چ نہیں ہے کہ جے میرے سامنے کوئی میرا مسلمان بھرا کوئی مارے یا میرا مسلمان کسے مشکل وچ ہووے، میں اوہدی ویڈیو بنا کے سوشل میڈیا تے پا چھوڑاں یا میں کنڈ کر کے کھلو رہواں۔ میرا ایہہ کم نہیں ہے۔ جے میرا مسلمان بھرا میری اکھاں سامنے کسے مشکل وچ ہے، اوہدے نال جا کھلوساں۔ ٹھیک ہے نا؟ ایمان اپنا ایہہ چیز بناؤ، اپنا سسٹم ایہہ بناؤ۔ ٹھیک ہے، باہر نے ایجنٹاں کول بچو یار، جتنا بچ سکنے بچو۔ ایس طرح نی گارنٹیاں کوئی نہیں دینا کوئی، ایس طرح نی مارکیٹ وی کوئی نہیں گارنٹی دینا، جتنی گارنٹی دے رہے ہاں اساں۔ ٹھیک ہے، پہلے وزٹ کرو، مطمئن ہونے ہو، اعتماد ہے، فیر ویزا لو۔ ایہہ نہیں ہے کہ اساں تہانوں اوسے ٹائم بہالاں گے، بھائی ویزا لو، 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 نہیں۔ جے اعتماد یقین ہے، فیر ویزا لو۔ ٹھیک ہے، ساڈا چینل سبسکرائب کرو یار، ویڈیو کی واچ کرو، چینل سبسکرائب کرو، سپورٹ کرو جتنی کر سکنے ہو، مہربانی کرسو۔ سپورٹ نہیں ہو رہی، ٹھیک ہے، جتنے آ رہے ہیں، جا رہے ہیں، ٹھیک ہے، چل رہیا سسٹم، ٹھیک ہے، سپورٹ کرو یار۔ ساڈا چینل سبسکرائب کرو، ساڈیاں نیو آنے والی ویڈیو تہانوں جلد توں جلد ملسن، کیونکہ اساں ڈیلی بیسس تے ورک لے کے آنے، ڈیلی بیسس تے اساں نویں نویں ویزے لے کے آنے۔ میں تہانوں بار بار دسیا کہ 4.5 لاکھ توں میرے کول ویزے سٹارٹ نیں، 15 لکھ تک میرے کول ویزے نیں اس ٹائم۔ ٹھیک ہے، اچھے توں چنگے توں چنگے ویزے میں تہانوں دے رہیا۔ 4.5 لکھ نا ویزا کوئی ماڑا ویزا نہیں میں دے رہیا، میں چنگا ویزا دے رہیا، تنخواہ وی اس نی چنگی ہے، ماڑا ویزا نہیں میں دیاں گا۔ ٹھیک ہے، انشاءاللہ اچھا ویزا دیاں گا تہانوں۔ تے گارنٹی، اپنی گارنٹی، کوئی ایجنٹ نہیں دینا، ویڈیو چ بیک کوئی ایجنٹ نہیں دینا گارنٹی، اساں گارنٹی دینی ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ بندہ کامیاب کرنا، اوہ ساڈی ذمہ واری ہوسی۔ تساں ساڈا اک قدم بڑھاؤ، اساں تہاڈے واسطے حاضر ہاں۔ باہر نے ایجنٹاں کول بچو، ساڈے نال رابطہ کرو، تہاڈا ویزا لوانے آں، تہانوں باہر بھیجنے آں۔ پیپر جمع کراؤ، ایڈوانس جمع کراؤ، ساڈا ورکنگ سٹارٹ ہو جاوے۔ 2 مہینے the process ہونا، اس نے چ اساں بندہ باہر بھیجنا ہونا۔ ٹھیک ہے، ایہہ ہوراں ایجنٹاں نال ساڈا حساب نہیں ہے کہ اساں ہر ہفتے بعد بندے کی دڑایا ہووے جی، پنڈی جاؤ جی، کدے لاہور جاؤ جی، کدے فلاں جگہ تے فلاں جگہ، نہیں۔ اکو دفعہ بندے کی بلانے آں، دوئی دفعہ اساں اس ٹائم بلانے آں جس ٹائم اس نا ٹکٹ ویزا اوکے ہو جانا۔ ہاں، ٹکٹ ویزا کوئی مسئلہ بن گیا، اوکے نہیں ہویا، ویزا نہیں لگا، جیہڑا اس نا ایڈوانس پیمنٹ لئی ہوسی، اوہ اساں اتنی ہی واپس کراں گے جتنی اساں لئی ہوسی۔ ایہہ نہیں ہے کہ اساں کٹوتی کراں گے یا اساں کٹ لواں گے، نہیں۔ جتنی اس پیمنٹ جمع کرائی ہوسی، ایڈوانس جتنا دتی ہوسی، اتنا ہی ایڈوانس انہوں واپس ہوسی۔ باہر نا ایجنٹ اس طرح نہیں دینا کوئی بھائی، اگلے کٹ لینے، اگلے 50,000 لکھ مار لینے، 50,000 تے میکسیمم مار لینے، 50 نہ مارنے، 20، 30 تے مارنے ہی نا۔ ساڈے چ سسٹم نہیں ہے۔ اساں کی پتہ ہے کہ ہر بندہ غریب، ہر بندہ غریب ہے، کوئی ایڈا کوئی نہیں ہے لائی لاٹ، یا کوئی نہیں ایڈا لائی لاٹ جیہڑا باہر جا کے مزدوریاں کرسی، باہر جا کے کم کرسی۔ جیہڑے لائی لاٹ ہن نا، اوہ باہر نہیں جانے ہوندے۔ ہمیشہ اکثر ہی غریب نے پتر ہی جانے، کیونکہ انہاں کی پتہ ہے کہ اساں اپنا آپ چلانا، ٹھیک ہے، اپنے آپ کامیاب کرنا، ٹھیک ہے، فیملی نا سہارا بننا۔ غریب نا پتر ہی باہر جانا، امیر نا پتر کون جانا۔ ٹھیک ہے، تہاڈے واسطے اچھے پیکج، اچھیاں سہولتاں لے کے آ گئے ہاں۔ اگوں اعتماد کرنا تہاڈی ذمہ واری ہے۔ باہر نے ایجنٹاں کول جاسو، میری جان اتھے ہی رہسو، ایجنٹاں مگر ہی رہسو۔ باہر فیر تساں کون چڑھنا۔ نہ جے اوہ باہر بھیج وی چھوڑن، اتھے جا کے تساں ذلیل ہی ہونا۔ اتھے میرے کول آسو، ساڈے کول تشریف لیاسو، جہلم سٹی ہوسی، سی بلاک، فرینڈز ٹریول ایجنسی تے۔ آسو، کمپنی نا ویزا، کامیاب ویزا، اچھیاں تنخواہاں۔ ٹھیک ہے، ساری زندگی تساں یاد کرسو، دعاواں دیسو انشاءاللہ۔ جیلے تساں پاکستان آسو، تساں اس بھرا کی یاد کرنا، واقعی کسے بھرا نے ویزا دتا سی، کسے بھرا نے تہانوں کامیاب کیتا سی، کسے بھرا نے تہانوں باہر بھیجیا سی۔ ٹھیک ہے، تساں ساری زندگی یاد کرنا ہے۔ ٹھیک ہے، ایہہ نہیں ہے کہ تساں سانوں تکو یا تساں باہر ٹر گئے ہو، باہر جا کے تساں، اک مثال ہے، اساں دھوکا کر جانے، ایہہ کر جانے، اوہ کر جانے۔ ساڈے تے پہلی گل تے ایہہ دھوکے دا کم کونی، سسٹم ہی نہیں ہے۔ دھوکا کریے کیوں اساں؟ ٹھیک ہے، اساں اک دوئے نے، دیکھو، اساں وی عزت دار جے بندے آں، اگلا بندہ عزت دار ہے، غریب ہے، جو وی ہے معاملات ہے، پیسہ لا کے جا رہے، پیسے توں بغیر تے کون جا رہیا کوئی؟ اوہ تے پیسے لا کے جا رہیا۔ ہاں، اگے پروسیس وسیلہ جے رب نے ساڈا بنانی ہے، اساں اوہدے کم آونے آں، انشاءاللہ کم کر کے دیاں گے۔ 100% گارنٹی شدہ کم۔ ساڈے کم وچ کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ جتنی تنخواہ اتھوں دس کے بھیجاں گے، اتنی تنخواہ ہوئے گی۔ جیہڑا کم دس کے بھیجاں گے، اوہی ہوئے گا۔ جیہڑی کمپنی دس کے بھیجاں گے، اوہی ہوئے گی۔ اس وچ کوئی ردو بدل، کوئی دھوکا فراڈ نہیں ہون لیا۔ ٹھیک ہو گیا؟ کیونکہ اکثر ایجنٹ اس طرح کردے نا، ایتھوں تہانوں دسنا جی فلاں کمپنی ہے، فلاں تنخواہ ہے، اوتھے جاؤ نا، جے ایتھوں 1200 دسنا، اوتھے جا کے تہانوں 800 ملسی۔ اساں جے ایتھے 1200 دسیے، تہانوں اوتھے 1200 ہی ملے گی۔ ساڈے چ ایہہ کم نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ اوہ سستے ویزے لے کے اگوں مہنگے داماں چ ویچنے۔ اساں تہانوں دسیا کہ سانوں ویزے چوں 1 روپیہ وی نہ بچے نا، اساں فیر وی خوش ہاں۔ تہانوں میں دسیا، میرے کول 4.5 لکھ توں لے کے، 4.5 لکھ توں ویزا سٹارٹ ہو رہے، 15 لکھ تک میرے کول ویزے نیں۔ 15 لکھ تک ویزے ایسے اویلیبل ہیں میرے کول۔ ٹھیک ہے، جتنی جلدی آسو، اتنی جلدی تہاڈا کم شروع ہوسی، اتنی جلدی تہانوں اساں باہر بھیجاں گے۔ ٹھیک ہے، ساڈا چینل سبسکرائب کریو، لائک کریو، شیئر کریو۔ ویڈیو لائک نہیں کر رہے یار، تساں سپورٹ نہیں کر رہے اتنی۔ لائک we کرو نا۔ ساڈا چینل سبسکرائب کرو، سپورٹ کرو اک۔ ٹھیک ہے، ساڈے آنی ڈیلی بیسس تے جیہڑی ویڈیو ہونی ہے نا، اوہ تہاڈے تک جلد توں جلد پہنچن۔ ٹھیک ہے۔ بقایا کیہ آکھ سکنے آں، اعتماد کرنا تے تہاڈی اپنی عقل نی گل ہے، ذہن نی گل ہے نا۔ اساں تے تہاڈے واسطے اک میسج اچھا دے سکنے آں۔ مسلمان ہونے دے ناطے، انسان ہونے دے ناطے، ہر غریب واسطے میسج اساں اک اچھا دے سکنے آں۔ میسج تے ماڑا نہیں دے سکنے، کیونکہ کوشش کرنی ہے کہ اساں رب نی ذات کی منہ دکھانا ہے کل اس نے سامنے۔ اساں ایہہ نہ ہووے کہ اساں کیہ آکھساں اوتھے جا کے وی اساں اپنے مسلمان بھرا نال دھوکا کرنے رہے، انہاں نے پیسے کھادے نیں اساں، انہاں نے تنخواہاں اتنیاں تے اتنیاں کھادیاں۔ نہیں، جیہڑی میرا بھرا تنخواہ دساں گا، اوہی تنخواہ ہوئے گی، جیہڑی کمپنی دساں گا، اوہی ہوئے گی۔ جیہڑا پروسیس سارا دساں گا، سیم اوہی ہوئے گا، اس نے کوئی دو نمبری نہیں ہوئے گی، کوئی کجھ نہیں ہوئے گا۔ بار بار ایہہ دسنا، 4.5 لکھ توں میرے کول ویزا سٹارٹ ہو رہے، 15 لکھ تک میرے کول ویزے۔ ٹھیک ہے، باہر ایجنٹاں کول جاؤ نا، میں دو ترے کمپنیاں کول گیا واں ویزے دی معلوماتاں لین۔ ٹھیک ہے، تے جس ویزے نے اساں 15 لکھ منگنے آں نا، اوہ 18 18، 20 20 لکھ روپیہ بھائی لا کے بیٹھے نیں۔ عوام انہاں دا دوڑ دوڑ کے جانی ہے۔ او یرا، ایہہ سستا ویزا اساں تہانوں دے رہے آں، کجھ پیسے بچاؤ نا۔ کیوں نہیں بچانا؟ جیہڑا مہنگا ویزا دسنا نا، اوہدا زیادہ دوڑ دوڑ کے جانا کہ پیسے انہاں کول چوکھے ہو گئے۔ ٹھیک ہے، میں تہانوں 15 لکھ نا دے رہیا، اوہ ایجنٹ باہر نا جیہڑا وا، اوہ تہانوں 20 لکھ نا ویزا دے رہیا۔ 5 لکھ نا تہانوں ایہہ ٹھوک رہیا۔ 5 لکھ نی تے اگلے نے اک ویزا دیہاڑی نا آ جاوے، تے دین 5 لکھ نی دیہاڑی تے سدھی۔ اساں تاں کوئی نہیں اتنا خرچہ رکھیا۔ اساں ہر ویزے میکسیمم ساڈی کوشش ہونی ہے 10,000 روپیہ۔ ہاں، غریب آ گیا، اس نے 10,000 وی چھوڑ دیو۔ ایہہ آکھساں ویزا اساں لوایا ای کونی، اساں کم کیتا ای کونی۔ رب نی ذات ہے کرم کرنے والی۔ اساں ہر ویزے چ ٹوٹل 10,000 روپے رکھنے آں۔ ہاں، کوئی غریب آ جانا، ماتڑ آ جانا، اساں وی چھوڑ دینے، اساں وی کدے نہیں لیا۔ رب نی ذات ہے رزق دین والی۔ کہ اس غریب نال اساں 10,000 لے کے اساں محل بنا لیساں؟ نہیں بھائی، 18-18 لکھ نے، 20-20 لکھ نے ایجنٹ باہر ویزے دینے، جیہڑے میں 15 لکھ نے دینا پیا۔ میں کتنیاں ایجنسیاں تے گیا، کتنیاں ڈیلراں کول گیا، کتنے جتنے بیٹھے نا، انہاں کول گیا۔ ٹھیک ہے، ایہہ سب باہر لٹ مچائی ہے انہاں، ٹھیک ہے۔ جیہڑا اساں ویزا 15 لکھ نا دے رہے آں، اوہ 20 لکھ نا دے رہے۔ جیہڑا اساں 4 لکھ نا دے رہے آں، اوہ بھین چود 8 لکھ نا دینے۔ انہاں ڈبل ڈبل ریٹ ہن۔ اساں گنجائش کر کے ویزا دے رہے آں، فیر وی ساڈے کول کوئی لینے دار نہیں آنا۔ کیوں؟ اوہ تے ڈبل بھر لیسن، 6 مہینے ذلیل وی ہو لیسن۔ پر جتھے سستا ویزا مل رہیا نا، گارنٹی شدہ کم ہو رہیا، ادھر نہیں آنے۔ ایہہ ساڈی پاکستانی قوم ایہہ ہے۔ ٹھیک ہے، اساں 15 لکھ نا دینے آں ویزا، اوہ باہر جاؤ، باہر ایجنٹ جیہڑے بیٹھے نے، اوہ 20 لکھ نا دینے۔ ٹھیک ہے، جیہڑا میں 4 لکھ نا دینا پیا، اوہ 8 لکھ نا دینے۔ ٹھیک ہے، میرے کول سٹارٹنگ ویزا 4.5 لکھ توں ہو جانا شروع، 15 لکھ تک میرے کول جانے۔ ٹھیک ہے، ہر ویزے چ میں تہانوں دسیا وا کہ ہر ویزے چ کوشش 10,000 نی ہونی ہے، کیونکہ اساں تھیریکل اپنا سسٹم ہی چلانا ہے۔ ٹھیک ہے، ہاں، کوئی غریب ماتڑ آ گیا وا، میں 10,000 وی نہ لینا، اس کی اوہ وی گنجائش چھوڑ دینے آں۔ ٹھیک ہے، میں 5-5 لکھ، 10-10 لکھ والے اوہ سسٹم نہیں رکھے کہ میں ہر ویزے نال 5 لکھ، 4 لکھ، 2 لکھ، 3 لکھ ایکسٹرا رکھاں، نہیں، میرے چ اوہ سسٹم نہیں ہے، نہ میں رکھنے نی لوڑ ہے، کیونکہ میں سستے ویزے لے کے آیا تے میں سستے ہی ویچنے۔ میں ڈبل ریٹاں چ حرام کمائی نہ کماواں نا، کاراں لے کے میں حرام نہ کھلاواں، میں رب کی جواب دینا۔ حلال کماواں تے حلال ہی کھاواں، تے اپنی محنت کر کے کھاواں۔ ٹھیک ہے، جس بھرا نوں ویزا چاہیدا، میرے نمبر میری ویڈیو چ لگے پئے نیں، رابطہ کرو۔ جے تہاڈے کم وچ دو نمبری ہووے، نہ ویلڈ ہووے، میں تہاڈا مجرم ہوساں، میں پیسے موڑ کے دیساں۔ باہر ایجنٹاں کول جاؤ نا، جے اس نی گارنٹی دینے نیں، کون دینا کوئی؟ سب پیسے نے پجاری، سب پیسے نے پتر نیں۔ ٹھیک ہے، تے میری جان، اساں کمپنی نے ویزے ڈن بیس تے گارنٹی شدہ کم، کوئی دو نمبری نہیں، کوئی دھوکا نہیں، کوئی فراڈ نہیں۔ ٹھیک ہے، جس بھرا نا دل مننا، مطمئن ہے، میرا بھرا رابطہ کرسو، نمبر میرے موجود نیں۔ جس وی کنٹری نا ویزا چاہیدا، 4.5 لکھ توں سٹارٹ ہے، 15 لکھ تک۔ باہر وی ویزے نی معلومات لے لو۔ میں 15 لکھ نا ویزا دینا، باہر اگلے 20 لکھ نا دینا، 18 لکھ نا دینا۔ جیہڑا ویزا میں 4.5 لکھ نا دینا، اوہ اگلے 8 لکھ نا دینا۔ ٹھیک ہے، اتنیاں گنجائشاں نہیں ہے ملنیاں بچیو۔ ایہہ جیہڑیاں موجاں جیہڑیاں اساں لے کے آ گئے تہاڈے واسطے، ایہہ کوئی نہیں ملنیاں۔ ٹھیک ہے، پر کیہ آکھ سکنے آں، تساں جیہڑے نا اوہ دھوکے تے دوڑ دوڑ کے جانے، تہانوں ونڈ کے رکھیا نا، اوہ تے تساں دوڑ دوڑ کے جانے آ۔ جیہڑا تہاڈے نال کمپرومائز کرنا نا پیا، سارے سسٹم کرنا پیا، کمپرومائز کرنا، گارنٹی دینا پیا، ادھر جیہڑا تساں جیہڑا، سانوں جیہڑا بندہ ونڈ کے رکھیا نا، اساں اس نے ادھر جانے آں۔ ٹھیک ہے نا؟ ہائے ہائے۔ بقایا کیہ آکھ سکنے آں تہانوں؟ تہاڈی اپنی سوچ، تہاڈا اپنا ذہن، تہاڈی اپنی مرضی۔ اساں نہ کجھ آکھ سکنے، اساں بس اک گل کر سکنے آں۔ ٹھیک ہے، میرے چینل کی زیادہ سے زیادہ سبسکرائب کیتا کرو یار، جتنی ہو سکے سپورٹ کرو۔ اج میرا 100 سبسکرائبر کمپلیٹ کراؤ۔ ٹھیک ہے، انشاءاللہ کل تہاڈے واسطے اک نواں پیکج لے کے آواں گا ویزے نا میں۔ اساں ڈیلی بیسس تے پیکج لے کے آنے آں، اچھے پیکج لے کے آنے، سستے پیکج۔ کل وی اچھے پیکج لے کے آواں گا۔ اج میرا 100 سبسکرائبر کمپلیٹ ہووے تے کل اک اچھی آفر لاواں گا میں ویزے نی۔ 100 سبسکرائبر کمپلیٹ کرو جی۔ ویڈیو کی کوئی فار you کر دیو، سواد آ جائے۔ ٹھیک ہے، ہر پاکستانی، ہر مسلمان تک ساڈی ایہہ ویڈیو پہنچے کہ باہر ایجنٹاں کولوں بچو، تہاڈی شہر جہلم وچ قابل اعتماد ادارہ آ چکیا، جتھے گارنٹی دتی جانی، اعتماد دتا جانا۔ ٹھیک ہے۔ باہر نے ایجنٹ اس طرح اعتماد گارنٹی نہیں دینے جتنی گارنٹی اساں دے چھوڑنے آں، ٹھیک ہے۔ تے بقایا جس بھرا نوں ویزا چاہینا، میرے نمبر ویڈیو چ لگے پئے نیں، واٹس ایپ میرا اوہی نمبر ہے، پرسنل دا میرا اوہی نمبر ہے، رابطہ کرو۔ بقایا اللہ سوہنے حوالے، خدا حافظ۔